شفیق عمر تا بہوں گالیں کر چھوڑیا سی میں اپنی حاضری میں 2 منٹ مکمل کر دے سا اجازت چاہتا صحیح ارشاد جو سرخ پتھر یاقوت ہوں دے واہ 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 سرخ پتھر یاقوت ہوں جو سرخ پتھر یاقوت ہوں دے ہے شوق جوہر لاہوت ہوں دے نبی دے ناتے بلیں دے جیڑا نبی دا نوکر ثبوت ہوں دے صدقے باجو عزبہ خوبصورت کیا ہی بات جو سرخ پتھر یاقوت ہوں دے ہے شوق جوہر لاہوت ہوں دے نبی دے ناتے بلیں دے جیڑا نبی دا نوکر ثبوت ہوں دے اللہ تعالیٰ نے اپنے نور مقدس تو ایک آئینہ جوڑی اللہ تعالیٰ نے اپنے نور مقدس تو ایک آئینہ جوڑی آئینے کو ڈٹھے کو کیا نظر توجہ فرمائے تو صحیح کہ آپ یکتا ہوں تو پہلے آپ یکتا آپ واحد آپ کلہے پر چھوڑیو آپ یکتا آپ واحد آپ کلہے پر چھوڑیو الف احد الف احمد الف کو میم دے موڑیو آپ نے نال علامت کیتے آپ حبیب کو جوڑیو ای حرکت وچ کائنات جگر جا آپ جمود کو تروڑیو ای حرکت وچ کائنات جگر جہاں آپ جمود کو چھوڑیو کہ رب جوڑے پاک محمد کو کتے سکھ دیتے احسان اللہ ایکو شان شعور دا ویس پوا ایندہ آپ ودھایا شان اللہ ایندے درد خادم جوڑ دیتے کل حور ملک غلمان اللہ جڑا جوہر جوڑتے آپ دیتے تو مہو آپ پڑھے سبحان اللہ جڑا جوہر تیری اپنی مرضی چلتی ہے حضرت حسان سے تیری اپنی مرضی چلتی ہے تائیں اپنا سب منوائے بیٹھا تائیں اپنے آپ مصور تو من مرضی دا جڑوائے بیٹھا صحیح اپنی کیا تخلیق ویلے خالق دے نال علائے بیٹھا ایمیں لگ دے اظہر پوچھ پوچھتے تے کو رب نے آپ بڑھائے بیٹھا ایمیں لگ دے اور ایک دو شہر ایمیں اٹھے ہیں علی دے گل پول میدان کرب و بلا تو پوچھ گئے ایمیں اٹھے ہیں علی دے گل پول میدان کرب و بلا تو پوچھ گئے دیتا کی ہوں جاہے سخت پہارا تو غازی جائے با وفا تو پوچھ گئے ایک کتنا باپرد ایک گھرانا حیا جو ہوگی حیا تو پوچھ گئے ہے ورثہ تطیر حق انادا قرآن وچ ہے خدا تو پوچھ گئے وہ جیکو جو پردہ خدا دیتا ہے اوکو نہ تو بیری دا کی تاکر وہ انہیں دا خود ہے خدا محافظ تو بڑھتے مر رہے حیا کی تاکر اے او گل ہے جلے آپ کنو اے او گل ہے جلے آپ کنو کائنات دا روح سیراب تھی دے رنگ دے دے چمن دے ہر گل کو جڑا خود اے لال گلاب تھی دے اے او گل ہے جنی آپ کنو کائنات دا روح سیراب تھی دے رنگ دے دے چمن دے ہر گل کو جڑا خود اے لال گلاب تھی دے ان دے ہر بل بل ہر ذوق دا روح رقص کنو اضراب تھی دے اے گل باغ نبوت دا نہ سکھ دے نہ بے آپ تھی دے اے گل باغ نبوت دا نہ سکھ دے نہ بے آپ تھی دے ایک نظم پڑھا چاہ سبحان اللہ ماشاءاللہ کہ جڑا اندھا مادر ذات ہوئے جڑا اندھا مادر ذات ہوئے او شمس کمر تو کیا سمجھے گھوڑے دا پجاری لا آکل صدیق اکبر کو کیا سمجھے جڑا فطرت رکھے کامیں دی ان کو کیا سد سے دلامیں دی یوسف دے حسن کو کیا سمجھے او حاسد نظر پھرامیں دی ودا اہدہا کل ہک جوگی مشہور مثال تنامیں دی وجرہ ڈیڈر ہوئے کھاڑے دا او موت بہر کو کیا سمجھے کھاڑے دا سبحان مہربان کیا ہی بات ہے